السلام علیکم جی۔ میرے نا اک نا چھوٹی جیہی قطعہ تے چھوٹی جیہی نظم جیہڑی ہے نا، قطعہ اک سناواں گا، فیر اک نا ساڈی پڑھائی تے چھوٹی جیہی نظم ہے۔ کر کے تے فیر ڈٹ جائیے یا کریے نہ، کر کے تے فیر ڈٹ جائیے یا کریے نہ، جے نہ ملنا ہووے تے ہاں کریے نہ۔ کر کے تے فیر ڈٹ جائیے یا کریے نہ، جے نہ ملنا ہووے تے ہاں کریے نہ۔ ایہہ گل انور لکھ لے دل دی تختی تے، ایہہ گل انور لکھ لے دل دی تختی تے، ددھ سرہانے خوشبو نوں نانہہ کریے نہ۔ ایہہ شوکت، میرا نا وارث صاحب نیں، اوہناں مینوں دسی سی اک سیانیاں دی گل یا حدیث مبارکہ۔ اوہناں آکھیا ایہہ خوشبو تے ددھ تے سرہانے نوں نانہہ نہیں کرنی چاہیدی۔ اوہناں ایتھے بیٹھے اک واری گل کیتی، ددھ نوں، خوشبو نوں تے سرہانا کوئی دیوے تے نانہہ نہیں کرنی چاہیدی۔ تے میں آکھیا ایہدا قطعہ بنا لواں۔ کر کے تے فیر ڈٹ جائیے یا کریے نہ، جے نہ ملنا ہووے تے ہاں کریے نہ۔ ایہہ گل انور لکھ لے دل دی تختی تے، ددھ سرہانے خوشبو نوں نانہہ کریے نہ۔ تے اک چھوٹی جیہی نظم ہے ساڈی، تسیں سکولاں چ پڑھدے رہے ہو نا، تے سانوں اوہناں نے جیہڑا کوا پیاسا تے کدی آہ کتا لالچی تے اتفاق چ برکت، اوہ ساریاں سانوں اوہناں کہانیاں نا پڑھائیاں سن۔ ایہہ ساڈے علم چ ہوندے سن۔ اوہ کسے نے گل کیتی تے میرے ذہن چ آئی وی کوا اجے پیاسا اے انور، کوا اجے پیاسا اے انور، کتا وی اے لالچی ایتھے۔ کوا اجے پیاسا اے انور، کتا وی اے لالچی ایتھے، نہیں اتفاق چ برکت ہوئی۔ کوا اجے پیاسا اے انور، کتا وی اے لالچی ایتھے، نہیں اتفاق چ برکت ہوئی۔ اونجے وانگ انگور نیں کھٹے، اونجے وانگ انگور نیں کھٹے، جیسی کرنی ویسی بھرنی، اساں ترقی ایہہ کھے کرنی، جیسی کرنی ویسی بھرنی، اساں ترقی ایہہ کھے کرنی۔ اللہ حافظ۔